الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام اللہ رے کیا مرتبہ غوث جلی ہے اللہ رے کیا مرتبہ غوث جلی ہے کہ گردن کو جھکائے ہوئے ہر ایک ولی ہے حضور غوث پاک نے فرمانے نا کہ قدمی ہاذا علی رکبت کل ولی اللہ کہ میرا قدم ہر ولی دی گردن تے تو جیڑے ولی اس ویلے دے ہائے وہ نہ جھکا دیتا سی اس نو پیر نصیر الدین نصیر علیہ الرحمہ بیان کر رہے ہیں اللہ رے کیا مرتبہ غوث جلی ہے گردن کو جھکائے ہوئے ہر ایک ولی ہے اور اولاد حسن آل حسین ابن علی ہے بے شک شہ بغداد
ولی ابن ولی ہے بے شک شہ بغداد، ولی ابن ولی ہے۔ اور آپ فرماتے ہیں یہ نور جو بغداد کی گلیوں کا اجالا، یہ نور جو بغداد کی گلیوں کا اجالا، ہر ایک کرن اس کی مدینے سے چلی ہے، ہر ایک کرن اس کی مدینے سے چلی ہے۔ اور ان کا ہوں میں تا حشر نصیر کروں گا، صد شکر کہ ان سے یہ میری نسبت ازلی ہے۔ اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم رؤوف الرحیم وحدہ لا شریک لہ دی حمد اور ثنا تو بعد، نبی پاک صاحب لولاک تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا کریم آقا دی بارگاہ بےکس پناہ ہدیہ عقیدت و محبت بصورت درود و سلام پیش کرن تو بعد شہباز لا مکانی کندیل نورانی آل نبی اولاد علی محتمم مدرسہ جامعہ نظامیہ بغداد شریف اور صدر مدرس جامعہ نظامیہ بغداد شریف، خطیب اعظم جامعہ مسجد بغداد شریف، پیر طریقت رہبر شریعت، عالم با عمل، مفسر قرآن، محدث حدیث مصطفیٰ، فقیہ ملت مصطفیٰ سید عبد القادر جیلانی الحسنی والحسینی البغدادی رحمت اللہ علیہ دے بارگاہ وچ نظرانہ عقیدت پیش کرن واسطے اج اسی سارے حضور دے غلام اکٹھے، جس دا اہتمام عزیزم مظہر ولد محمد علی ہور نال کیڑے بلی تو کلا کرنا نال اندے مڑ برا نے ساڈے انجینئر صاحب تشریف فرما نے، میں بھی وچ حصہ پہنا کیونکہ میں ہونا میرا تو مڑے ہی حصہ ہے تو تہاڈا یہ حصہ ہے کہ تسی تشریف فرما دیو۔ اے اللہ کریم تانوں ساریاں نوں اس آمد دا اجر عطا فرمائے۔ میرا انجی حصہ بھی ہے، تسی اس گل نو لائٹ لے گئے ہو، میں دی وضاحت کر دینا میرا حصہ کیویں۔ میں ایتھے ہن کرنی ہے تقریر، ظاہر ہے میں تقریر کرنی، تسی جتنے پیسے دینے نا اے حضور غوث پاک دے نام تے میں اپنی مسجد نو دے دینے،
حصہ میرا تھوڑا ہے، تسی تو مینوں نہیں دینے۔ اور اے صرف تہاڈی ایک محفل دی گل نہیں، 1999 تو لے کے اج دی گھڑی تک 20 سال ہو گئے مینوں، ہن 2019 ہے، 20 سال ہو گئے مین سنیاں دیاں محفلیں حضور دا دین دس دیا۔ پوری دنیا چ میرے مرید نے، یورپ، گلف، ایشیا، پاکستان، جڑے اپڑ سکتے ہیں وہ اپڑ دیں، جڑے نہیں اپڑ دے وہ فون تے ہی مرید ہو جاتے۔ بہ جاؤ گل کرن دیو، انہیں موڑ ٹر جسے دی لگا رہن دیو گا، کوئی پرابلم تو نہیں، تو بس لگا رہن دو، اور تین لگے رہن دیو کھا گا، وہ 200-400 دا پٹرول اتے سڑ جاسی، خیر آئی۔ 20 سال میں جتنے سنیاں تے میرے ہاں مریداں پیسے دیتے ہیں، میں سارے اللہ دے راہ لائے۔ سمجھ آئیے کہ نہیں؟ جے کوئی نعت خان نعت پڑھتا ہے تو وہ اپنے گھر پیسے لی جاتا ہے، کوئی خطیب تقریر کرتا ہے تو وہ اپنی کوٹھی بناتا ہے، کوئی نقیب نقابت کرتا ہے تو وہ اپنے مکان چھتا ہے۔ میں اے پیسہ اپنے گھر نہیں لایا، دن دے مہینے نے سنی، لیکن میں تواڈے کولوں لے کے لایا اللہ دے دین واسطے، تے تواڈا بھی دین ہے تے میرا بھی ہے، اساں او دے تے ہی لایا ہے۔ یہی میرے کول چیز ہے، یہی فقیری ہے میرے کول، یہی میری درویشی ہے۔ اور میں اے روزانہ بندیاں دسنا، زندگی دا پتہ کوئی نہیں، ایویں بندیاں شک نہ رہ جائے کہ میں اپنے پاک نبی نالے وعدہ کیتا ہے مدینہ شریف انہاں دے روضے تے بہ کے کہ یا رسول اللہ میں قبول فرما لو نوکری واسطے، میں وعدہ کرنا میں اپنے واسطے مال جمع نہیں کراں گا۔ سائیاں میں قبول کیتا ہے تے میں بھی اپنی گل تے کھلوتا ہوں۔ اے میں وعدہ کیتا سی اور اوندا میں نبھا چھڑیا ہے، 20 سال ہو گئے نبھاندیاں۔ انشاءاللہ مظہر میاں پچھو دی میں اعلان کیتا ہے، اس جمعے تے بھی کیتا ہے تے ویسے میں وصیت نامے جو بھی لکھنا ہے کہ جدو میں اس دنیا تو چلا جاواں تے جنازے تے مڑ سارے مرید تے عقیدت مند تے علاقے والےاں دا اکٹھے ہونا ہے، جنازہ تے پیراں دا وڈا ہی ہوندا ہے تے انشاءاللہ حضور دے غلاماں دا بھی وڈا ہی ہونا ہے۔ اوتھے سپیکر لا کے دسیا جائے کہ میری جائیداد کتنی، اے میں وصیت وچ لکھنا ہے تو زبانی دس چھڑے کہ اوتھے اے اعلان کیتا جائے کہ میری زرعی رقبہ کتنا ہے، میرے کیڑے کیڑے شہر وچ پلاٹ نے، میں کارخانے کنے لائے نے، میں جائیداد کنی بنائی ہے۔ جے میرے نام تے کوئی شے نکل آوے تو جتنے مرید جنازے تے آئے انہوں نے اس سے ویلے چھٹی یا پیر اور بنا لیں اور سمجھ لین کہ جنہاں نال اساں ہاتھ تے ہاتھ پائی رکھے ہے یہ تو دنیا دار ہے۔ تے جے اوتھے اعلان ہوئے کہ 1 روپیہ بھی نہیں نکلیا، میں 10 چھڑیا ہے انی دیر تے جنازہ نہیں ہونا چاہیے جتنی دیر تے یہ تحقیق نہ ہو جائے مال کتنا ہے، مال نکل آوے تے تاوی دسیا ہے تاکہ مریدان پتہ لگ جائے پیر دنیا دار ہے، تے جے مال 1 روپیے دا بھی نہ نکلے تے مریدان نے پتہ تو لگ جائے بس دنیا دار نہ ہے، حضور دے نوکر آئے۔
طرف اعلان ہے اپنے سنیاں واسطے، اے میں اس تو ہی دسنا، ورنہ میں اپنی شہرت دے وچ بھی واللہ نہیں چاہتا، میں دسنا کسے سنی دے دل چھے نہ ہوئے کہ ترے ترے چار چار جگہ تے تقریراں کر دیں، بڑا پھر دے نے انہاں کو بڑا مال ہونا ہے، سنی میں پیسے بڑے دیں دے، لیکن میں اپنے رب دے راہ تے لگا رہا، میں تبلیغی مرکز بنا رہا تاکہ اہل سنت دی تبلیغی جماعت اپنی ہوئے، جیڑی جائے اور پنڈاں وچ شہراں وچ ملکاں جا کے دین دی تبلیغ کرے، او دے نال میرے بچے میرے نال معاونت بھی کر دینے، سارے سنگی کر دینے، میں سارے آنا جڑے جڑے کر سکتے ہو میرے نال ضرور چلو، 200 بچے دا کھانا 2 ٹائم میرے گھر پکدا ہے، جنہاں 2 ٹائم میں کھانا دینا، انہاں پڑھان والے اساتذہ عملے دی ساری تنخواہ میں دینا، اللہ دیندا ہے، میں وچلے سانو سبب بانا، اللہ میں دیندا ہے، میں اگو بندیاں دینا، میں وچلے سان کھڑایا، خالق تے مخلوق دے درمیان بندے میرے تے اعتبار کر دیں تے اللہ میرے تے فضل کردا ہے، بس یہی بھائیہ میرے کو گل ہے، اس تو وضاحت کیتی ہے، بجے آکو پیسے تسی سٹ دے ہو، دین دے ہو، رکھ دے ہو، تے اے میرے تے نیکی نہ کریا ہے، اس تو اڈا رب جانے تے تسی جانو، میں تے وچلے سانے نہیں ہاں، بھائی تو دوڑے کو لے گے تو کسے مستری دے چھڑے، کسے انجینئر نو دے چھڑے، کسے کام کرن والے دے چھڑے، کسے کھاد کو دے جڑے ہو سیمنٹ والے دے چھڑے، کدی کسے ہو انج دے سسٹم ہے، انہاں دے دو چھڑنا، تے انشاءاللہ ایس سال ساڈا منصوبہ پایا تکمیل نو پہنچ جانا، اگلے سال 2 مارچ نو انشاءاللہ ساڈے جڑا مرکز ہے ان دا افتتاح ہے، ان دی بھی ایک میں وجہ رکھی ہے مرکز دے افتتاح دی بھی، کہ اگلے 2 مارچ نو میری عمر 40 سال ہو جانی، سمجھ آگئی، اگلے 2 مارچ جڑی ہے اس 2 مارچ نو میری عمر ہو جانی 40 سال، تو نبی پاک سرکار نے بھی تبلیغ دا آغاز کیتا سی 40 سال دی عمر، تو اس نسبت نال میں اگلے سال دی 2 تاریخ دا انتخاب کیتا ہے کہ اس 2 مارچ نو اسی تبلیغ دا آغاز کرانگے حضور سرکار دی نسبت نال، اور سنیاں نو میں ایک تحفہ دیاں گا مرکز تبلیغ دا جڑا قیامت تک اہل سنت دے اسلام دی تبلیغ غیر مسلمان تک بھی اور مسلمانان بھی جنہاں تریجا کلمہ بھی نہیں ہوندہ انہاں سکھان دی کوشش کرانگے، توجہ ہے تواڈی بھی مسجد میں ویکھی ہے تو میرا بڑا دل اج راضی ہویا ہے، جس لئے دا میں آیا میں مسجد نو ویندا پیا تو میرا دل یقین کرو باغ باغ ہوتا ہے، میرے دل میں اللہ نے مسجد دی محبت پائی ہے، میں نے مسجد بنان والے بھی بڑا پیارے لگ دیں تے جتھے مسجد سونی ہوئے میں بڑی پیاری لگی، تساں بڑی سونی بنائی ہے، اونج میں جدو تانوں سدنا ہے نا اتھے ہوں تے تساں او مسجد ویکھی تسی آکھو گے کہ بھئی جڑے پیسے شاہ اور نسی دین دے آئے وہ صحیح تھا تے بھئی لائے ہی نہیں، توجہ ہے حضرات، تو اس تو میں کدی نہیں آکھیا میں پیسے نہیں لیندہ، میں آنا جڑا دیندہ ہے دیوے ضرور دیو، کتیاں کماں تے نہیں دینے چاہی دے، نیک کماں تے دینے چاہی دے، اسی اللہ دے راہ تے لینے انسان پیسے دی ضرورت ہے، اسی اہل سنت دی تبلیغ دا دین دی تبلیغ دا ترویج و اشاعت دا کم کرنا ہے، سانو بہت زیادہ پیسے دی ضرورت ہے، پیسے سن دیو، حساب لین دی تو ان چھٹی ہے، اے تو اڈے اگے نے میرا وعدہ ہے اور میں وعدہ نبھایا ہے، 20 سال ہو گئے انتے اگاں میں انشاءاللہ ارادہ ہے وہ نبھاواں گے،
یہ ایک وضاحت ہے جڑی چلو میں کر چھڈی ہے، میں لنگھ دیاں گل آ گئی ہے تو ہو گئی ہے، تے اے تواڈے واسطے یہ سبق ہے، تے اے تانوں گل دسدا پیا بھائی درویشی میاں ایویں نہیں ہوندی، یہ قربانیاں منگدی ہے تو دینیاں پوندیاں نے۔ توجہ کرو جی، ہن تقریر شروع کریے، یہ گل ہو گئی، ہن تقریر شروع کریے۔ جس ہستی دا اج اسی یاد منان واسطے بیٹھے ہاں، میں بھی مظہر بھی، اسی انہاں دی عقیدت مند ہاں، اور میرا ایک اور سلسلہ بھی انہاں نال تعلق دا ہے غوث پاک نال۔ ایک تے میری والدہ صاحب حضور غوث پاک دے سلسلے چ بیعت سن، دوسرے نمبر تے میرے مرشد علی احمد صابر جڑے نا وہ حضور غوث پاک دی اولاد نے، سو جڑا میرے سلسلے چ میرے نال وابستہ بنت بیلی نے، انہاں نو سید معین الدین چشتی اجمیری تے بابا فرید دا فیض بھی حاصل ہے، سید عبدالقادر جیلانی یارویں والے دا فیض بھی حاصل ہے۔ الحمدللہ رب العالمین فالحمدللہ علی ذالک۔ بھائی توجہ ہو گئی ہے آپ حضرات دی؟ عزیزہ نے من حضرت سید عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ آپ جدو دنیا تے تشریف نائے نہ لائے اس ویلے اسلام کمزور ہو چکیا سی، اسلام کمزور ہو رہا سی۔ اسلام دے اس کمزوری دے عالم وچ اللہ نے محی الدین نو بھیجیا، محی الدین آندن دین نو زندہ کرنا، اسلام دی کمزوری نو جس نے ضعف نو جس نے قوت اچ تبدیل کیتا ہے اپنے ظاہری اور باطنی علم دے نال، او دا نام سید عبدالقادر جیلانی رحمت۔ حضور غوث پاک باپ ولو حسنی سید نے تے ماں ولو حسینی سید نے، اس واسطے آپ حسنی سید نے، سید خواجہ میرے مرشد خواجہ معین الدین حسینی سید نے، اور حضرت غوث پاک حسنی سید نے، ماں لوینہ دا رشتہ ایک کے۔ حضرت سید عبدالقادر جیلانی دے والد سید ابی سہل موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ، آپ سرکار ایک دن دریا دے کنارے تے عبادت پہ کرن، عبادت دے دوران آپ نے ویکھیا کہ دریا دے وچ ایک سیب رڑیا جاندہ ہے، آپ نے وہ سیب پکڑیا دھو کے تے کھا لیا۔ جدو سیب کھا بیٹھے نا تے دل وچ خیال آیا کہ اے سیب تے پتہ نہیں کیندا سی، میں تے اے سیب جڑا ہے وہ بغیر اجازت تو کھا بیٹھا۔ اے وہ جٹ گل دھیان نال سنن جڑے آندن کھان پین والی شے دی چوری ہوندی کوئی، کیونکہ تساں کچھ مسئلے آپ بھی بنائے ہوندے جٹاں نے، وہ آندن کھان پین والی شے دی جی مڑ کیڑی چوری ہوندی ہے، تو وہ بندہ لگدا کھان پین تو تے اگا مڑ لگا جاندا ہے۔ چوری بھائیا لکھ دی ہوئے یا ککھ دی ہوئے، جدو نیت چوری دی نال کر لینی ہے چوری چوری، متوجہ ہو کے کوئی نہ، اے جدو سوچ دل لے چاہیے کہ اے تو میں غلط کام کر بیٹھا، سانو نہیں سوچنا چاہیے کہ ایسی کی کھانے ہاں۔ اللہ قرآن فرماندے لا تاکلوا اموالکم بینکم بالباطل، دنیا مسلمانہ دا بھرا غلط طریقے نال مال بھراواں دا نہ کھائیں، حرام مال اندر جائے تو بندے نے سوڑ پہ جاندی ہے۔ عزیزہ نے من اگے سنگی پہ دستات ہو کی اتفاقاً میرے ذہن میں گل اتھو ہی آ گئی ہے، جیڑا پنڈاں وچ بندہ سود کھاندے نا، جڑے لوگ سود بیبیاں بالیاں بیبیاں سود دا کام کر دیاں، انہاں دکانہ کھولیاں ہوندیاں نے محلیاں وچ، بازار لے جا 100 دے چھڈی، لکھ لے جا 1000 دے چھڈی،
تو آندیاں جی یہ تو مڑ کاروبار ہے، تو کچھ باڑے سیانے پہ آندے ہوندے اسی جی سود کدی نہیں لیا، اسی بینک دے حساب نہ لینے ہیں۔ وہ ظالمہ تے بینک تے آپ بھرلا سود ہی، کوئی سمجھ آئیے کوئی نہ گل نہیں۔ عزیزہ نے من سود دے میرے پاک نبی نے ارشاد فرمایا ہے 70 گناہ نے، ہر کام دا ایک گناہ ہے، سود دا 70 گناہ ہیں، تو جیڑا انہاں 17 چو ساریاں تو ہوڑا ہے نا وہ ماں نال زنا کرن دے برابر ہے۔ جیڑا ساریاں تو ہوڑا گناہ ہیں 70، جیڑا ساریاں تو تھلے 70 ہے نا وہ ماں نال زنا کرن دے برابر ہے جیڑا بندہ سود خور ہے۔ حضور فرماندے نے میں جدو گیا معراج تے تو میں کچھ بندیاں ویکھیا ہے وہ اگ کھاندے پہ آئے، وہ کھاندے منہ لو آئے تے انہاں دے ہیٹھو نکل دی پئی آئی وہ اگ، انہاں دے اندر جلاندی جاندی تے تھلے نکل دی تے آپ فرماندے نے میں پوچھا جبریل یہ کون نے؟ عرض کیتی یا رسول اللہ سود خور نے۔ ساڈے پنڈ دا واقعہ ہے، جٹ بڑی کوئی نہ کرم والی قوم نے، ایک جٹ میں گل سنائی، وہ سکھیا جی ساڈے پنڈ دا وہ سکھیا جی میری مجھ نو پے گئے کیڑے، تو مردے نہ میں 5 سود خوراں دا نام لکھ کے اندے گل پایا سارے کیڑے مر گئے۔ میں کہا وہ کدائیں تے سود خور بھی کام دے گئے نا؟ وہ سکھیا جی نہیں کام نہیں دے گئے، کڑمے اڈے نے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ اے ایڈے کڑمے نے، تو سوچو جڑے گھر سود آندا ہوئے، جس گھر سود خور راندا ہوئے اس گھر دا کی حال ہونا ہے؟ پائیاں تھوڑی کھا لیا کرو تے حلال دی کھاویا کرو، حرام نہ کھایا کرو۔ بڑے بڑے پڑھے لکھے بندے اپنے آپ نو بڑے سیانے سمجھن والے وہ آندے جی اسی کمیٹی پائیے تے ساڈا سکوٹر نکلیا ہے، تو اسی نرا جوا ہے، کمیٹی تے نرا جوا ہے۔ بینک وچ پیسے رکھے نہ سی تے منافع لینے وہ سود ہے۔ جن دے کول کو 4 آنے وادو ہے نا وہ کسی عالم تو پوچھ لیا کرو بجناب بس یہ نہ دی انویسٹمنٹ کیڑی وانڈ نہ کریے، اسلام منافع دی اجازت دیندہ ہے بکی میں لینا ہے۔ اے نہیں بھائی اسلام آندہ ہے منافع ہی نہ لو، اسلام منافع جتنا دل ہی للہ، لیکن اسلام ان دی وانڈ کی تھی ہے۔ کیا ہے قانون نے کھونا مرد نو عورت دی ضرورت ہے۔ اللہ قرآن میں فرمان دیں زُیِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ، میں بندے دے دل وچ عورت دا پیار رکھیا او دے دل وچ عورت دی محبت رکھی ہے، لیکن جڑا زنا کرتا ہے وہ بھی اصل عورت نو کر رہا ہے، وہ فطری خواہش پوری کر رہا ہے، لیکن اسلام آندا ہے خواہش جو میں رکھی ہے تے وانڈ بھی میرے تو ہی پوچھ کھا میں پوری کی میں کرنی ہے۔ اللہ سوڑیا کی میں پوری کریے، فرمایا فن کے ہو ما طاب لکم من النساء، عورت نال نکاح پڑھ زنا نہ کر۔ ایویں منافع بھی کروے نہیں تے اسلام دے طریقے نال حلال کر کے لیا، سود دے طریقے نال حرام کر کے نہ کھا، لگل تے صرف ہی نہیں ہے۔ عزیزہ ندی وقار حضرت سلطان بہو رحمت اللہ علیہ آپ فرماندے نے پڑھ پڑھیا میں فاضل ہویا تے بھی طالب ہویا زردہ ہو دو جگ دی جے دولت لبے تے ظالم نفسنا مردہ ہو دو جگ دی۔ میں خالد پیاریا اور دھیان کرے دے مدر دنیا دار بندہ ہے، اے وپاری ہے، اپنا مال ڈنگر خریدتا ہے، بزنس کرتا ہے، کاروبار کرتا ہے، وپار دا وپار کرنا شریعت جائز ہے۔ حضور دا ایک صحابی سی، سرکار نے ان دیتے 2 روپیے مدر، باہر لے جاتے ایک بھیڑ لیا، بازار جاتے ایک بھیڑ لیا، میں تینا نہ یار میں نہ کو ماج لے دے، سائیاں فرمایا 2 روپیے لے جا، 2 درہم دیتے آئیاں، تو نہ فرمایا بھیڑ لیا،
وہ گئے تھوڑی دیر بعد واپس آئے تو 2 روپیے بھی حضور نو دیتے تو بھیڑ بھی دیتی. سائیاں فرمایا یہ کی کیتے اسے کہ سرکار 2 روپیہ دیاں گیاں تے بھیڑاں لئیاں نے 2 ایک 2 روپیہ دی ویچ آیا تے ایک لے آیا تے نال 2 بھی لے آیا. کاروبار دی ونڈ ہوندی ہے یہ وہ کاروباری بندہ ہے لیکن ہر سال ایک جانور رکھدا ہے خرید کے اور وہ ذبح کر کے تے لنگر پکیندا ہے 11ویں والے مرشد دا. حضور غوث پاک دا لنگر پکیندا ہے پکا کے تے بندیاں نوں کھویندا ہے علماء نوں بلاندا ہے سجناں نوں دعوت دیندا ہے سنگیاں نوں دعوت دیندا ہے. یہ دی مڑے محبت ہے. یہ کوئی کمڑا ہے یہ نہیں پتا بھئی یہ پہ میں ویچاں چاہتے ہیں دا اور بڑا کچھ نہیں جانا ہے. یہ جیدے اُتے قائد اعظم دی فوٹو ہے کاغذ بڑا قیمتی ہے پتہ ہے جیڑا وپاری ہے میں تے انہاں ساڈے نالوں بھی بڑا پتہ ہے کیونکہ وہ تو کاروباری یہ کرتا ہے لین دین دا کرتا ہے ان تے بڑا پتہ ہے لیکن باویں بڑا پتہ ہے وہ آندا ہے بڑا پتہ ہے لیکن میں بھی پتہ ہے یہ دوری ایتھے ہی رہ جانا ہے. یہ قبر وچ کام آیا تے 11ویں والے پیر دی محبت تے اودے نانے دا پیار ہی کام ہونا ہے. گل ہے اس نو بھی تے ویکھیا کرو نا یہ دیوانگی بھی تے کوئی چاہیے نا نرا مال کٹھیاں کرنی تے ویکھاں دا میں تے تساں بھی ویکھنا ہے حشر دا میدان ہونا ہے. بالیاں پیسے آلیاں بندیاں بھی اتھے ہونا ہے تے جنہ تھوڑے کالیاں ہونا ہے ہونا بھی اتھے. ادو پتہ لگنا ہے کن کیڑا پیسہ کم آیا ہے جیڑا پیچھا چھڈ آیا وہ کم آیا ہے جیڑا رب دے راہ تے لا آیا وہ کم پیا ہوندا ہے. یہ ادو پتہ لگنا ہے. رہ گئی یہ گل میں میرے کول باڑا ہو جائے تو میں مطمئن ہونا ہے. ایو تو میں دستا پیا باؤ آندے 2 جگ دی بھی لبے اے رجدہ جیدے کول ایک پلاٹ ہو آندہ میں نال والے بھی لینا ہے جیدے کول 1 کلا جائیں خریدیا آندہ میں اگلا بھی خریدنا ہے. اندہ وہ اگلا کلا نہیں مکدا جنہ چروں دی قبر نیڑے نہیں آ جاتی. وہ اگا خریدن دے چکر ہے میں وہ بناواں میں وہ کراں وہ بندہ دی چال تے بندے دی دوڑ تے مکدی نہیں نا. کیویں مکے سلطان بہو رحمت اللہ علیہ آپ فرماندے نے 2 جگ دی 2 جگ دی جے دولت لبے تے ظالم نفسنا مردہ تے باج فقیر کسے نہیں ماریا تے ظالم چورے اندر دا ساڈا جڑا سنیا دا سرمایہ ہے نا وہ ساڈا سنیا دا سرمایہ وہ نعت خان نہیں جیڑے 70 ہزار روپیہ لکھ روپیہ لے کے تے آندے 2 لاکھ لے کے تے شامی ٹر جاندے تے سویرے اپنا کاروبار کردے تے وہ ساڈے سرمایہ نے ساڈے سرمایہ نہیں وہ سن یونکاں چمڑیاں ہی ہیں جیڑیاں ساڈا خون پویاں چوس دیاں. سرمایہ ساڈا یہ نہیں جڑے دین تے خرچ کر دے. حد تائے بس سانو سنیاں نے بھی کوئی نہیں پتا ساڈا سرمایہ کیڑا ہے. وہ ساڈا سرمایہ وہ نہیں ہے جڑے روز سنیاں دا پیسہ ہوج کے گھر لے جاندے. سنیاں دا سرمایہ وہ ہے جڑے روز پیسہ رسول اللہ دے دین تے خرچ کر دینے. سرمایہ دی سیان کرو اے لوگ ساڈا سرمایہ نے جڑے دین تے خرچ کر دے جڑے دین تے پیسہ لاندے تاکہ اللہ دے دین دی ترقی تے ترویج تے اشاعت ہوئے لوگاں تک رسول اللہ دے دین پہنچے. وہ لوگ دین دا سرمایہ نے. میک اپ پڑے نات خان دین دا سرمایہ جھوٹیاں گاڑیاں سنانا والے خطیب سرمایہ نے. سنیاں دا سرمایہ یہ لوگ نے جڑے رسول اللہ دے نام تے پیسہ خرچ کر دے. عزیزان دی وقار و دوستان محترم بڑی توجہ فرمائیے مسئلہ سمجھیے. فرمایا باج فقیران کسے نہیں ماریا تے ظالم چورے اندر دا اللہ دے ولی نو جدو
پتہ لگا بھی میں یہ جڑا سیب کھا بیٹھا یہ تو میرا ہاں نا تے پتہ نہیں کیندا سی تے سرکار ٹر پے اودے منہ کر کے جدوں پانی پیاوندا ہا اودے ٹر پے ٹردیاں ٹردیاں اگے جو نیڑے گئے تے ویکھیا سامنے ایک باغ ہے تے او باغ دے نالوں دریا پیا لنگدا ہے تے او دے پھل وچ لٹکے ہوئے سائیاں قیاس کیتا با ایندے نال دے وچ ڈگیا تے میں رڑدا کھا لیا باغ دے وچ ٹر گیا اے ہن غوث پاک دے والد صاحب نے جڑے گئے نے باغ کو غوث پاک دے نانے دا سی اجے نانا بنے نہ ہے یہ پہلا دی مڑ گل آئی اجے شادی نہ ہوئی شادی کیویں ہوئی یہ دسو باغ کو غوث پاک دے نانے جاندا سی سید عبداللہ سومی رحمت اللہ علیہ باغ انہاں دا سی آپ اندر داخل ہوئے پوچھیا باغ کی نہ دا انہاں دسیا او جڑے مسلے تے بزرگ بیٹھے نوں نہ دا باغ ہے اوتھے گئے تے عرض کہتے نے بزرگوں میں ایک غلطی کر بیٹھا تو دی معافی لین آیا تے ولی نو ولی سیان لیندا ہے ولی نو ولی جٹا او سیان لیندے ہو تسی بھی تو مجھ دی سیان ہو جاندی کوئی نہ با چنگی ہے دیا بیڑی 100 بھی ہوئے تو پتہ لگ جاندہ ہے چنگی ہے دیا نہیں چنگی ہو جاندی ہے نا میں روز مثال دیندہ رہنا با آڑتی دی تڑی تے 5 دانے چرکھیے نا وہ آندہ ہے آ 85 ہے آ 86 ہے آ ایری ہے تے آ شاہ جی سپر ہے میں اندر تو پوچھنا ویندے اتے 85 86 لکھے آئی وہ آندہ نہیں میں کہا کیویں پتہ لگی 86 85 ہے وہ آندہ علامتاں نال پتہ لگدا ہے شاہ جی علامتاں نال سیان ہوندی ہے علامتاں ہوندیاں نے نمبر نہیں لکھے تو میں جویں دسدا پیاں لیبارٹری وچ بھی پائے ہوئے تے انج ہی نکلنا ہے کیوں میں علامتاں تو پتہ لگ جاندا ہے پایا جویں چنگیاں گاواں تے مجھاں دیاں علامتاں ہوندیاں نا ایویں چنگیاں بندیاں دیاں بھی علامتاں ہوندیاں نے ایتھے کچھ اور کبوتراں والا ہے وچ ہونے نے ایتھے وچ بیٹھے میری گل سنو میں نہیں انہاں نوں ویندا اونج گل سناؤں گا انہاں نوں سمجھ آ جانی با چھت تے کبوتراں والا چور چڑھیا ہوئے تے اُتے 100 کبوتر پیا اڑدا ہوئے میں تو پوچھو تو میں آکھنا سارے چٹے رنگ دے سارے ہی کبوتر نے ان پتہ ہونا ہے انہاں سواں چوں 99 ساڈے پنڈ دے ایک ساڈے پنڈ دا نہیں ایمانداری نال دسو ان پتہ لگ جاندا ہے یا نہیں پیڑیاں وہ جو اسمان وچ پیا اڑدا ہے دور بھی نوں دے کول کوئی سارے کبوتر بھی چٹے نے ان پتہ کیویں لگ جاندا ہے با نویل اتیا ساڈا ہے توجہ ہے کہ نہ ان پتہ لگ جاندا ہے نا ایو ہی گل ہے میں آنا بندیاں نال تو کبوتر باز چنگا ہو گیا جنہیں سیان تے ہو جاندی ہے نا با ساڈا اپنا ہے تیا بگانا ہے کوئی سمجھ آئیے کہ کوئی نہ اور سنیاؤ خدا دا نا ہے روز جو پیر ویندے ہو روز جو پیران کے باندے تے اٹھ دے ران دے ہو اتنی سیان تے سکھ لو اس کبوتر باز کڑو بے کہ باپنے تے بگانے دی سیان کی میں ہوندی ہے توجہ ہے اے ولی دی نشانی آ تو میں تقریر ہے تین سکھا چھڑ سامبا ولی کی میں دا ہوندہ ہے اگو آسمان ہے جو بھی اڑدا پویا تو سیان لئی سنبا ہے ولی ہے توجہ ہے ہی کہ نا سرکار نے جس ویلے پوچھیا کدے آئے ہیں جو انہا انہوں نے کہا جی میں کھا بیٹھا سیب رڑدا جاندہ وہ دی معافی منگن آیا سائیاں ویکھیا تے انہوں میں سیان ہو گئی بجڑا رڑدے جاندے دی معافی منگن آیا ہے نا کوئی مرد ہے سمجھ آئیے کہ کوئی نہ حرام خوران دے جنگل ہے جے کوئی حلال خور ہوئے تو بھائیا ان ویکھیاں زیارت کرنے نو جی کردہ ہے بندہ کوئی ہے سائیاں فرمایا معافی دے چھڑنے آپ پر ساڑیاں بھائی کچھ شرطاں نے انہاں سیان لے آپ بھائی یہ شہباز اختیار اب تو کیا ہے انہیں قابو کرنا ہے سائیاں فرمایا 10 نے آپ پر شرطاں نے کہ
آپ نے فرمایا کہ ایک تا انہ چر میرے باغ دی کرنیاں رکھ تے دوجا میری ایک دی ہے او دے نال نکاح کر دی. یہ ان گل عجیب سی انہاں کہا پر میں دی نکاح دی شرط اس تو رکھی ہے کہ میری دی ویندی بھی نہیں سنتی بھی نہیں ٹردی بھی نہیں ان دے نال نکاح کرنی. آپ نے دل وچ سوچیا اب یہ صورت نہ دسی ہے وہ دے نال ڈنگ لگین تے بڑے اوکھے لیکن اگلے جان جی حساب دینا پیا سیب دا تے گل وہ بھی بڑی اوکھی ہے. لہذا میں نے ایتھے والی گل سزا آ رہا ہے اگر میں نے انہاں کہ سرکار مینوں منظور ہے باغ دی راکھی کردے رہے. جدو ٹائم ہو گیا پورا تے سائیاں فرمایا لے بھائی آج ویلیا تیرا نکاح پڑھنا ہے. حضور غوث پاک دے والد دا نکاح پڑھیتا. جدو نکاح پڑھیتا تے گئے گھر اگے ویکھیا کمرے دے وچ حضور غوث پاک دی امی بیٹھیاں سن. انہاں دی شکل صورت پیر اکھاں ہر شے صحیح حسین و جمیل سید زادی صورت انہاں دی او بالکل ٹھیک ٹھاک. او انہاں قدماں تو پیچھے ہٹیا ہے آ کے اپنے سسر حضور غوث پاک دے نانا کول جا کے اندن سرکار تساں تے انہاں نو معذور دسیا تے انہاں دے سارے ہاتھ پیر آزاد ٹھیک نے یہ غلطی تے نہیں ہو گئی. حضور غوث پاک دے نانا جی فرماندے نے غلطی کوئی نہیں ہوئی بیٹا میری بیٹی میں کیا سی تک دی نہیں انہیں کدی غیر محرم دا چہرہ نہیں تکیا. میں کیا سی میری دھی ٹردی نہیں انہیں کدی میری اجازت تو بغیر قدم نہیں اٹھایا. کرمالیاں دیاں دی نشانی ہے وہ بغیر اجازت اپنے باپ دی تو اپنے خامن دی تو قدم اے کرمالیاں بیویاں دی نشانی کرمالیاں دیاں دی نشانی کرمالی عورت دی نیک عورت دی نشانی کیے. اللہ اللہ وہ اپنے خامد اپنے برا اپنے باپ دی مرضی تو بغیر قدم نہیں جاندی. عورتاں اگر سن دیاں پہیاں ہون یا میری کئی گالوں نہ تھی سناؤ تو انہوں نے دسیا کرو اچھی عورت دی نشانی ہے وے وہ اپنے خامن دی تابعدار ہون دیئے. جڑی عورت خامن دی تابعدار نہ ہوئے او دیتے جنت دیاں حوراں لعنت کر دیاں. متوجہ ہو سمجھون دی پئی ہے عزیزاں دی وقار میرے دوستو میرے سنگیو آپ فرمانے نے میں تینوں کیا سی وہ بول دی نہیں انہیں کدی اللہ دی رضا تو خلاف زبان چو بری گل نہیں کڈی. انہیں کدی بھی غلط گل اپنی زبان چو دے راتی گانا کٹ دیاں دے راتی جھوٹ بول دیاں انتیاں دیاں نسی چنگیاں عورتاں نا بابا نا. اللہ قرآن جو فرماتے ہیں وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا قُولُوا قَوْلًا سَدِيدًا قُولُوا قَوْلًا حَسَنًا. جدو بولو سنا بولیا کرو بی بی تیری آواز دسنا ہے کہ تو کڈی اچھی عورت ہے. عزیزاں دی وقار دن رات جڑی عورت گانا کڑ دیئے بد زبانے بد کلامے اپنے خامن دی بد کلامی کر دیئے او بھامیں نفل پڑھے تے بھامیں نمازاں پڑھے او دیاں قبول نہیں ہونیاں. میرے پاک نبی فرماندے بخاری حدیث ہے اگر دنیا تے کسے نو سجدہ جائز ہوندا تے اللہ عورت نو حکم دیندا او اپنے خامد نو سجدہ کرے. کوئی نہیں تو گل دی سمجھ آئی. اللہ فرماندا ہے جے دنیا تے میرے تو علاوہ حضور فرماندے ہیں رب تو علاوہ کسے نو سجدہ جائز ہوندا تے عورت نو اللہ حکم دیندا کہ اپنے خامد نو سجدہ کر. لیکن سجدہ رب تو علاوہ کسے نو جائز نہیں. کیا تو ان کسے نہیں دسیا عورت اپنے خامد واسطے میک اپ کرے تے تم عبادت ہے. میں کیا دا پیا عورت سرخی پوڈر لائے اپنے خامد واسطے او دا سرخی پوڈر لینا بھی عبادت ہے. عورت اپنے خامد واسطے کھانا پکائے تے او دا کھانا پکانا بھی عبادت ہے. عورت بچہ پیدا کرے تو میرے پاک نبی نے فرمایا ہے جڑی عورت بچہ پیدا کرے تو انہوں ایک باری درد ہوئے اس ماں نو حج جتنا اللہ ثواب عطا فرما چھڑتا ہے. جڑی عورت پتر نو گود وچ بہا کے ان دودھ پلائے اللہ ہر گھٹ تے اجر عطا فرماندا ہے اس نے.
عورت نو اللہ پاک نے ایڈا اللہ مقام دیتا ہے کہ جے چنگی ہوئے تو جنت ہو دے قدمہ چ رکھ چھڑدا ہے اون بھلا نہیں ڈھینی. توجہ ہے کہ نا. آپ فرماندے نے بیٹا میں تینوں کیا سی میری بیٹی تکدی نہیں ہو غیر محرم نو نہیں تکدی. میں کیا سی میری بیٹی ٹردی نہیں ہو میری مرضی تو بغیر کدی قدم نہیں اٹھان دی. میں آکھیا سی وہ بول دی نہیں ہو منہ چو کدی غلط جملہ نہیں بول دی. میں آکھیا سی وہ سن دی نہیں او جدو بھی سن دیئے یا قرآن سن دیئے یا نبی دا فرمان سن دیئے. ہائے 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 توجہ ہے کہ نا. ہن جدید تحقیق آ چکی ہے اس گل تے کہ عورت حمل دے دوران اگر نعتاں سنے قرآن سنے تو او دے بچے دے اندر دین دی رغبت پیدا ہوندی. تے جے عورت گانے سنے ہر ویلے فلماں ویکھے ہر ویلے ڈرامہ ویکھے تو دے بچے بھی ڈرامے والے ہی ہوندے. کوئی سمجھ آئی ہے کوئی نہ گل دی بچوں. عورت ڈرامے ویکھے فلماں ویکھے تے گانے سنے تو دے بچے بھی وہ بچے بھی اداکار جی پیدا ہوندے نے. عزیزاں دی وقار آپ فرماندے نے اے ہی تیری بیوی ہے. باپ رڑدا جاندا سیب کھا کے معافی منگن والا ہوئے ماں غیر محرم نو تکن والی نہ ہوئے غلط آواز سنن والی نہ ہوئے غلط قدم اٹھان والی نہ ہوئے غلط بلارا بولن والی نہ ہوئے ماں ایڈی کرما والی ہوئے باپ ایڈا کرما والا ہوئے تا پتر عبدالقادر جیلانی ورگے پیدا ہوندے نے. توجہ ہوئی ہے حضرات کے نام. ایڈے کرمالیاں ماما ہون ایڈے کرمالے باپ ہون تے تا پتر عبدالقادر جیلانی ورگے پیدا ہوندے. حضرات جدو غوث پاک دی ولادت ہو گئی جدو آپ دی ولادت ہوئی نا تو اس دن رمضان دی پہلی سی. توجہ ہے جی. غوث پاک دی ولادت ہوئی ہے تے رمضان دا چاند چڑھ گیا. کرمالا سید کرمالے مہینے تے کرمالی رات نو دنیا تے آیا. حضرات دی وقار بدل بنے ہوئے آئے ٹھنڈی ٹھنڈی ہوا پی چل دی آئی. رمضان دے مہینے دا آغاز ہویا عبدالقادر دنیا تے آئے. سویر ہو گئی لوگاں روزہ رکھ لیا شاکج پہ گئے. کنا کھیا روزہ ہے کنا کھیا روزہ کوئی نہیں چان کسے نہیں ویکھیا. بندیاں کیا آپس جروڑا نہ پاؤ ساڑھے کوڑ سیدان دا گھارے انہاں کوڑ مسئلے دا پتہ لگ جانا ہے. سیدان دے گھرائیں چو مسئلے دا جی سیدان دا گھارے تو ویسے سیدان لو مسئلے دا ہی پتہ لگنا بھی چاہیے. تو جب بندہ سیدان لو مسئلہ پوچھن جائے انہاں کو بٹیرے چھٹے اور لڑن آستے تو بندیاں دیا گھنا پہ چنگا مسئلہ پوچھن آیا. سیدانوں کام میں سیدان لے کرنے چاہیے. میں سیدان نانا سان اور کسی دی نوکری نہیں کرنی چاہیے. جے کرنی ہے تے اپنے نانے دی کرو. یہ نوکری تو انپھپ دیا سیدان اور نوکریاں چھاڑ دے ہو. عزیزان دی وقار میرے دوستو میرے عزیزو لوگ سیدہ ام الخیر دے گھر آئے. سیدزادی پتہ نہیں پیا لگتا رمضان دا چان چڑھیا ہے کہ نہیں چڑھیا کیونکہ مطلع برالودہ. اللہ اللہ سیدزادی فرما دیا نے غوث پاک دی امی فرما دیا نے لوگو جاؤ روزہ رکھو آج پہلا روزہ ہے. لوگاں پوچھیا بی بی کی میں پتہ لگیا جے فرمایا جدو دی فجر دی اذان ہوئی ہے میرے پتر عبدالقادر نے دودھ پینا چھڑ دیتا ہے اس گل دی علامت رمضان شروع ہو گیا ہے. اللہ اکبر میرے اعلیٰ حضرت عظیم البرکت بولے یا فرماند نے غوث اعظم امام متقا ون کا جلوائے شان قدرت پہلا
سلام جلوائے شان قدرت پہ، پڑھیے پڑھیے مصطفیٰ جان رحمت پہ، سلام شمع پز میں ہدایت پہ لا۔ اے سید عبدالقادر جیلانی نے تھوڑے جے وڈے ہوئے پڑھن جان لگ پے، تعلیم واسطے جان لگ پے۔ جدو تعلیم پڑھن جان لگے، حصول علم واسطے مدرسے دے اندر داخل ہون جان لگے، تے آپ نو کسے پوچھیا تو انو پتہ کیویں لگیا تسی اللہ دے ولی ہو؟ تے عبدالقادر جیلانی فرما دے جدو میں درس وچ داخل ہوندا میں آواز غیب تو سندا، آواز آندی آئی او مدرسے پڑھن والے ہو، اللہ دے ولی واسطے جگہ خالی کر دے ہو۔ آپ فرماندن میں ٹردا جدو میں درس سے جاندا تے آواز آندی آئی بھائی عبدالقادر جیلانی اللہ دا ولی آ رہے ہیں، اون دے واسطے تھاں خالی کرو۔ سید عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ سرکار اس اللہ دے ولی دا نام ہے جیدہ بچپنائے سالہ میں گزریا ہے۔ ہن تے بھائیا ماں باپ بچیاں نو تربیت ہی بڑی عجیب تے غریب دے چھڑ دینا، اگلیاں ماما بچیاں نو تربیت ہی بڑا سونا دے دیا۔ حضرت خواجہ قطب الدین بختیار کوکی کاکی اوشی دلوی سرکار آپ دی والدہ انہوں نے لے گئیاں، آفت صاحب میرے بچے نو قرآن پڑھاؤ۔ کرمالیاں ماما میں 10ویں کلاس تک سکولے جاندیاں تھی، 10ویں تک میں اپنی امی ناندہ رہا، امی جی میں فوج جانا، میری خواہش نہ میری خواہش ہے میں پاک فوج جائن کرنی ہے، میں فوج جانا ہے۔ پسند ہوتی نا بچپنے جا اپنی تو میری چاہی سی کہ میری ماں میں نو ساری زندگی یہ یاد رہی ہے پتر تو دین دا سپاہی بڑھنا، اور میں حضور غوث پاک دی یہ 10 دارہ نام ہے، حضور غوث پاک دی جڑی پہلی منقبت ہے نا، اے میں کسے مولوی تو نہیں سکھی، اے میں اپنی والدہ صاحبہ کو سکھی، کیونکہ وہ غوث پاک دے مرید سن۔ تو روزانہ فجر دی نماز صبح قصیدہ غوثیہ دا وظیفہ کر دیا ہے، تو مسلح تے بیٹھے ہوندے ہیں تے اسی منجی تے ستے پہ ہوندے ہیں تے انہاں دے وہ جڑی آواز ہے مقدس اور پاک آواز، وہ اسی آنکھ کھولن تو پہنے ساڑھے کرنا ہے تو غوث پاک دے قصیدے دی آواز ہوندی ہے جڑی میری والدہ صاحبہ روزانہ سویرے پڑھ دیا ہے فجر تو بعد۔ مسلح تے بہ کے تے میری ماں جی ہوری چونکہ مرید سن تے اپنے مرشد نال عقیدت نے تو قصیدہ غوثیہ اور منقبت غوث پاک، واللہ العظیم میں تو مسجد وچ بیٹھ کے ہن بھی مندر میری آنکھاں کے پھردا پیا ہے کہ میں اپنی ماں دی گود وچ سر رکھیا ہوندا تے میری ماں غوث پاک دا قصیدہ پڑھ دے پے ہوندے۔ جدو ماما اس وانڈ نال تربیت کرن تے پھر گلاں ذہن وچ باندھیاں جاندیاں، نمیاں سیکھن دی لوڑ ہی کوئی نہیں ہوندی، وہی کافی ہو جاندی۔ حضور قطب الدین انہاں دی ماں جی ہوری لے گئے کہ حافظ صاحب میرے پتر نو قرآن پڑھاؤ۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ میری والدہ صاحبہ نے ایڈا شوق سی کہ جب میرے پیران ملے نا، میرے شیخ نو میرے مرشد نو ملے نے تو انہوں نے بھی یہی آکھیا نے کہ میرا پتر
اٹھایا تے فرمایا پڑھو جی بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. توجہ ہے. اویا پنکھا کیوں چلا دیتے حافظ؟ وہ پنکھا دھیان نال بند کرو کہ بردیان بندیاں نو سردی ہوندی ہے. اجے ایڈی گرمی بھی نہیں جی آئی تے تھوڑی جی گرمی چنگی ہوندی ہے. عزیزاں دی وقار حافظ صاحب فرماندے نہیں قطب الدین بیٹا پڑھو الحمدللہ رب العالمین. کیا بات ہے. میں مدرسے پڑھتا ہوتا سا تے ساڈے گھر ایک ساڈا مرید سا سی نوکر. میری ماں جی اور انہوں روٹی پکا کے دینی بجا میرے پتر نو نالے ویکھ چا آخیا بھی کی حال ہے تے نالے روٹی پڑھایا تے انہوں نے آکھی چنگا پڑھیا ہن واپس نہ آوے نس کے اوتھے ہی پڑھے. اللہ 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 ماما دے بھی کڈے کرما والے ذہن ہوندے نے. عزیزاں نے دی وقار فرمایا پڑھو جی الحمدللہ رب العالمین. سرکار فرماندے نے حافظ صاحب کی بلا مینوں اتھوں نہ پڑھاؤ مینوں اتو پڑھاؤ جتھے اللہ فرما دے سبحان الذی اسرا بعبدہ لیلا اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. توجہ حضرات فرمایا میں نے اتھو پڑھاؤ جی 15واں پارا جتھوں شروع ہوندا ہے. میرے بچوں سن دے پے ہو میرے بچے جاگ دے پے ہو میرے بچے ہو. استاد فرما دے نے بیٹا جی پہلے 14 نہیں جے یاد کرنے اے تے 15واں پارا ہے جتھوں تسی پہ آندے ہو. غور کیجئے ماما غور نال سن باپ غور نال سن. بیٹا جی یہ تا 15واں پارا ہے سبحان اللہ دی اسرا بعبدہ پہلا 14 نہیں جے پڑھنے. یا فرما دے استاد محترم 15ویں تو ہی لاؤ پہلے سارے میری ماں نے جوڑی لوریاں نال یاد کروائے نے. آئے آئے ہم اپنے نبی کے پیارے نبی کے ٹائم بڑا نہیں ہو گیا بھائی میاں کچھ بار بندے کھلوتے نے تھک نہ پو میں تو انہوں دا بھی پیار ہے کھڑے نہیں شدے چروکنے دے تھکی نہ جان ہے. توجہ حضرات عزیزاں نے گرامی قدر سید عبدالقادر جیلانی نے والدہ فرمانی نے پتر جا علم پڑھ کے آ. تے ماما دا دل کردہ تے نہیں نہ پتر جدا ہون تے اونج بائی میاں افسر انہاں دے لگ دین جیڑیاں روز گھرو جدا کر دیاں نے جیڑیاں کول بائی رکھنا باساں دور نہیں کر انہاں دے پڑھے بھی کدی نہیں. ہاں پتر پڑھن جا. حضور غوث پاک دو براساں جڑی باپ پلو جائیداد ملی سی ماں ادو اد چکی تھی ادھی دوجے بران چا دیتی تے ادھی غوث پاک نو دے کے تے ایتھے وچ سی کے نا ایتھے تے فرمایا لائے پترے ہن اتے پالا اے پیسے نہیں تے جا علم پڑھ تے خرچ کر. غوث پاک علم پڑھن واسطے بچپن وچ گھر چھڑ دیتا. بچپنا سی گھر چھڑ دیتا نکل پے راج ٹر پے. اجے کسے بندے نے یہ نہ پتا بے ولی نے اے ماں دی
مادر زاد ولی نے ماں دی کوکھ کھچو ولی آئے نے یہ کسی نے پتہ کوئی نہ سرکار ٹردے جاندے آئے قافلے دے نال سن تے جا رہے سن بغداد کیونکہ بغداد علم دا مرکز ہے پنڈ آپ دا بغداد نہیں سی پنڈ آپ دا سی جیلان سمجھ آگئی جیم یہ لام الف نون جیلان ٹھیک ہے بعد نے گیلان آکھیا ہے بعد نے جیلان آکھیا ہے ایسی پنڈ آپ دا او لیکن آئے آپ بغداد بغیلان تو بغداد جا رہے سن راہ ایک بہت بڑا مشہور ڈاکو سی احمد بدوی انہوں نے قافلہ روک لیا لٹنا شروع کر دیتا جدو دی لٹ مار شروع ہوئی لٹدا ایک ڈاکو حضور غوث پاک کوڑ آیا وہ سکھیا تیرے کوڑ کی ہے میں صدقے جاواں اللہ دیاں ولیاں تو ان کی پتا انہاں کول کی ہے توجہ ہے حضرات کے کوئی نہ انہیں کہا تیرے کول کی ہے بھائی سرکار فرمایا میرے کول بھی ڈھیر سارے پیسے وہ سمجھا بچہ تھے میں گل پہ کردا ہے وہ گل لنگ گیا وہ واپس سردار کول گیا تو اس جا کے سردار نے دسیا تے سارے کول لے آندا ایک بچہ آندا میرے کول پیسے پر مین لگدا ہے او دے کول پیسے ہیں کوئی نہ انہیں فرمایا لے آؤ وہ جدو لیا کے پیش کیتا غوث پاک نو تے سرکار نو ویکھیا اس ڈاکو نے تے آندا تواڈے کول پیسے ہیں نہ کہ ہیں کتھے جے انہاں جی کر کے وہ اپنا صدری جڑی وہ کھولی تے فرمایا سی تین انہاں کھولیا تے وچ پیسے ڈاکو حیران ہو گیا کہ تسی ایک واری آندے ہو کہ میرے کول پیسے کوئی نہیں تو میں تے تواڈے کو پوچھنا ہی کوئی نہ تساں کیوں آکھیا میرے کول پیسے فرمایا جدو گھروں ٹرن لگا تو ماں ایک گل آکھی ہے ہائے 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 گھروں ٹرن لگیا ماں ایک گل کئی سی پتر جھوٹ نہ بولی ہن جے پیسے بچاندا تے ماں دی گل نہ ہی بچدی میں ماں دی گل بچائیے پیسے دی بچائے اس ویلے ہی رو پیا تے آندا سونیا تو کڈا کرمانا ہے جڑا ماں دی گل نہیں موڑدا میں تے رب دے آکھے بھی نہیں پیا لگدا علامہ شتنوفی شافی بہجت الاسرار لکھ دین کہ پیڑی گروہ گناہگاراں دا جڑا غوث پاک دے ہاتھ تے توبہ کر کے بیعت ہویا ہے وہ انہاں ڈاکواں دا سی انہاں کہ سونیا ایتھے پڑھا کلمہ پڑھا سونیا کلمہ سے دا زندگی ہے میں گزار چھڈیے اصل چیز اور عام جیا واقعہ ہے لیکن اصل کام درویش دی نظر کر دیئے کام درویش دی نظر کر دیو دی نظر کمال ہوندہ ہے جنہوں وہ تک لین تے پسند کر لین وہ جا سکتا ہی نہیں کسی اور پاس درویش جس بندے نے پسند کر لینا یا ویکھ لین تو انہوں نے دل ہوئے بین پاک کرنا ہے وہ کدے بھی نہیں جا سکتا تو اسی سوچی پیر آندے ہو بندے آندے مڑا ابو جہل نو نبی کلمہ پڑھا لیندہ میں کہا چبڑے زمانے دیئے نبی پتھران پڑھا لیندہ جنہ کو زبان ہی کوئی نہیں دے ابو جہل نو پڑھا دا ہوندے تے منہ چاہی بس اللہ پسند نہ کیتا نبی کی میں کلمہ پڑھا دے انہوں اور جو ہے حضرات کے کوئی نہ عزیزہ ندی وکار میرے دوستو میرے عزیزو یہ اللہ والے آندھی شان ہوندی ہے جنہوں پسند کر لین عقیدت ایمان دی گلے ولی اللہ دے نظر کر کے تقدیری بدل دیں دے لکھ لو محفوظ ہوتے تحریر بدل دیں دے اللہ عزیزہ ندی وکار حضرت علامہ اقبال رحمت اللہ علیہ تاہی تے فرماندے نے تمنا دے دل کی ہے تو کر خدمت فقیروں کی بادشاہاں تو نہیں ملنا ساری عمر بھی چودھریاں دا اکا سیدھا کردا رہے ہوں تو نہ کمی آکھنے جے کسے درویش دے جوڑے اٹھا لے ہونی نا تے موڑ تینوں بندیاں یا خلیفہ آکھنا ہے یا درویش آکھنا ہے یا مرید آکھنا نے تریجا نا چوتھا کوئی نہیں کسے دینا عزیزہ ندی وکار تاہی تے اقبالہ دن تمنا ترید
دل کی ہے تو کر خدمت غوث پاک دے کپڑے دھوندا رہا ہن درس وچ پڑھن والا عالم تے نہ دھوندا تے کپڑے رہے توجہ ہے کہ کوئی نہ غوث پاک نے اشرف علی تھانوی اس نو لکھیا ہے اشرف علی تھانوی دیوبندی نے اس واقعہ نو اپنی کتاب دے اندر لکھیا ہے اے میں انہاں اتے دلیل قائم کر رہا توجہ ہے جی عزیزاں دی وقار حضور غوث پاک دا دھوبی خدمت کردا رہا سید زادے دے کپڑے دھوندا رہا اے بھائی سیدہ دی خدمت بھی کسے کسے نصیب ہوندی ہے توجہ ہے کہ کوئی نہ کپڑے دھوندا رہا ہائے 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 کپڑے دھوندا دھوندا فوت ہو گیا نہ درس پڑھدا رہا نہ وظیفے کردا رہا نہ اس عالم بنیا نہ وہ فاضل بنیا نہ اس کوئی اور کام کیتا وہ شاہراں دے کپڑے مبارک دھوندا سیداں دے دھوندا رہا خدمت کردا رہا کردہ کردہ مر گیا جدو قبر وچ گیا فرشتیاں پوچھیا من ربو کا اس آکھیا میں تے سیداں دے کپڑے دھوندا دھوندا قبر وچ آیا واں اللہ اللہ تائیں دے اقبال فرماند نے تمنا درد دل کی ہے تو کر خدمت فقیروں کی نہیں ملتا یہ گوہر باد شاہوں کے خزینوں میں پنڈ آیا نا جب تے مظہر تے دے بیلی سارے انجینئر صاحب اے اوتھے باہر کھلوتے سن ہار لے کے میں واللہ ویسے میرے ذہن چنگی گل ہے سی واقعات میرے ذہن گھومتے رہتے ہیں لیکن جدو یہ نئے استقبال کیتا نا تو میں گل یاد آئی راول پنڈی دے نال ایک پنڈ ہے کلیام اوان ہاں جی ویسے ان کا نام کلیام اوان ہے وہ مڑ بابے دی وجہ تو شریف ہو گیا جو اگے وجوان دے ہے اور میں جا نہ لیندے ہن آندے نے وجواں شریف ہو اے مڑ جتھے کوئی میرے بزرگاں ڈیرا لایا تو ہن وہ وجواں شریف ہو گیا او دا نام سی کلیام اوان اوتھے ایک بابا جی راندے سن بابا فضل کلیامی ہن کلیام شریف لگے اے گولڑے دے اس پاس راول پنڈی دے اس پاسے گولڑا ہے تے ادھرلے پاسے کلیام اوتھے ایک بابا جی راندے ہے بابا فضل کلیامی او جدو فوت ہوئے نا تے سید مہر علی شاہ ان خواب وچ ملے تے آندے شاہ جی اسی فوت ہو گئے ساڈا جنازہ پڑھا جاؤ آئے بابیوں تہاڈی کیا بات ہے سواد نہیں آیا گل اور جیڑا بھی مرے سنے تے دوجے بندے ہی دیندے نے اے کیسے مرن والے جڑے فوت بھی ہوندے تے سنے بھی اپنے آپ پہ دیندے نے جناب اسی فوت ہو گئے ات ذرا ساڈا جنازہ شاہ جی پڑھا جائے شاہ اور ہم یہ کو نہیں آکھیا بخواب خیال ہوندے نے ولی دی سیان ہوندی ہے سائیاں فرمایا گھوڑی تیار کر خادم نے اس گھوڑی تیار کیتی آپ اتنے بیٹھے تے جدو گئے نا پنڈ تو باہر اگے ویکھیو نے تے بابا فضل کلیامی باہر کھلوتا ہے سرکار فرماندے نے بابا فضل تو تے آکھیا سی میں فوت ہو گیا ہن پنڈ تو باہر کیوں کھلوتا ہویا ہے عرض کردے نے سونیا فوت بھی ہو گیا پر نبی دی آل میرے پنڈ آوے میں باہر کھلو کے استقبال نہ کرا مینوں نبی دا نوکر کون آکھے گا تو اے مدر اور باہر کھلوتے ہیں تو میں اس لئے گل پہ یاد ہوندی اے کسے ایک بندے دی گل نہیں ہے نہ دی عادت ہے سید زادیاں دا جے بھی یہ پیار قوموں میں ہی کرنا اسی انکو نہ سیدھے رویے تے ساڈا قصور ہے اے پیار جے بھی میں ہی کر دے
ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ ਨਾ ਫਲਾਣਾ ਬੰਦਾ ਸੈयद ਹੈ ਨਾ ਬਣਿਆ ਹੈ, ਇਹ ਮੁੜ ਵੀ ਆਂਦੇ ਜੀ ਭਾਵੇਂ ਬਣਿਆ ਹੈ ਸਾਡਾ ਤੇ ਸਲਾਮ ਬਣਿਆ ਹੈ ਹੋ ਜਾਣੇ ਤੋਂ ਦਾ ਅੱਲਾ ਜੀ ਅਸੀਂ ਤੇ ਸਲਾਮ ਕਰਨਾ ਸੈयद ਸਮਝ। ਮੈਂ ਕਿ ਬਈ ਤੁਹਾਡੀ ਸੁਣੀਆਂ ਅਕੀਦਤ ਦੀ ਵੀ ਕਿਆ ਹੀ वाह सुन्नी तेरे प्यार तू सदके जावा जी। मैं अर्ज पिया करदा हा ये कर्मा वाले लोग आउंदे ने। अच्छा हाँ वो गल विच ना रह जाए। ये बाबे होरी जेड़े ना ये जदों मुड़ फौत हो गए तो रोदा बन गया ते शाह होरी जदों उत्थे लगदे आए ना ते नौकर नूं आंदे आ गड्डी दी खिड़की खोल। उन्हां पुछया जी क्यों? या फरमांदे ने जेड़ी हवा उत्ते लग के उन्हां नूं आउंदी है ना बाबे फजल दे रोजे जड़ी हवा लग के आउंदी है उहदे च इश्क रलिया है। कोई ना समझ आई गल कोई समझ आई जी कि कोई ना जड़ी हवा बाबे फजल कलियामी दे रोजे लग के आवे उहदे विच भी ऐ ते जनाब गल है जड़ी रोजे लगे उहदे च इश्क हुंदी है ते जेड़ा बंदा किसे वली नाल लग जाए कोई समझ आइए कि कोई ना। अजीज़ां दी वकार जे इश्क दा सौदा चाहिए ते किसे दरवेश कोल बै इहो गल इकबाल कीती है। फरमांदे ने तमन्ना दे दिल की है तो कर खिदमत फकीरों की नहीं मिलता ये गौहर बाद शाह के खजीनों में न पूछन कपोशों की इरादत हो तो देख को यदे पैजा लिए बैठे है अपनी आस्तीनों में। अजीज़ां ने जी वकार धोबी सारी उम्र कपड़े धोंदा रहा। सईदां दी नौकरी देण वाले मदर गल सुना है सईदां दे खादम बनन वाले रसूलुल्लाह दी आल समझ के प्यार करन वाले सुनो गल। फरिश्तियां पूछया मन रब्बो का हो सकिया मैं धोंदा रहा साइयां दे कपड़े। उन्हें अगला सवाल किया तो उस जवाब मुड़ भी हो ही दिता। वो सारे सवाल दसदा रहा फरिश्ते सवाल करते रहे जवाब इको दिंदा रहा मैं तुहानू जो दसिया धोबियां। तवज्जो है हजरात के कोई ना। अजीज़ां दी वकार विजदान दी बात है। अल्लाह फरमाया उन्हें फरिश्ते वापस आ जाओ कादर जाने या अब्दुल कादर जाने। बेलिया जे पीर कामिल होवे पीर दियां दो किस्मां ने एक पीर नाकिस ते एक पीर नाकिस नहीं सही हुंदा। पीर वो ही पीर है जेड़ा पीरे कामिल है। पीरे कामिल दुनियादार नहीं होंदा शरीयत दा मुखालिफ नहीं होंदा बे इलम नहीं होंदा। उहदे कोल बैठिया सकून आउंदा है ते उहनूं वेखिया रब याद आउंदा है। हुण तुहानूं समझ आउंदी पई है पीरे कामिल दियां निशानियां की ने। पीरे कामिल बद अकीदा नहीं होंदा पीरे कामिल जाहिल नहीं होंदा आलिम होंदा है सही उल अकीदा होंदा है। उस किसी अगे अपनी मैं मारी हुंदी है शरीयत दा मुखालिफ नहीं होंदा। उन्होंने वेखिया रब याद आउंदा है ते उहदे कोल बैठिया सकून आउंदा है ते उहनूं माले दुनिया नाल प्यार नहीं होंदा। हुण मैं जे कोई अन्ना चूहा आखे वे मैनूं कोई नहीं पता लगा पता नहीं फकीर किवें दे हुंदे ने तो दी अपनी मर्जी है। समझ आई है कि कोई ना। मैं ते तुहानूं गल्लां सारियां पिया दसना। अजीज़ां दी वकार जे पीर कामिल होवे जिंदा दिल करदा ओ लिख के मेरे कोल थल्ले साइन करा ले। पीर कामल होवे इत्थे भी काम आउंदा है। पीर कामल होया ते कबर विच भी ओदा फैज़ नसीब होना है। पीर कामल होया ते अशर विच भी ओदा फैज़ नसीब होना है। पीर कामिल होवे ते बंदे नूं परवाह ही कोई नहीं होती। नाकिस पीर ना होवे शाला पीर पीरे कामिल होवे।
عزیزاں دی وقار سلطان بہو رحمت اللہ علیہ فرماندے نے پیر کامل دی گل کیتی تے آپ فرماندے نے اس تو بھی اس ویلے مڑے ہی آکھیا ہونا ہے کہ سن فریاد پیرا دیا پیرا تے میری عرض سنی کانے در کے بیڑا اڑیا میرا وچی کپڑاں دے تے جتھے مچھ نہیں بہندے ڈر کے ہو پیر میرا مینوں بڑیاں بھیڑا تے میری خبر لیو جھب کر کے ہو تے پیر جنا دے ہوئے کامل باہو تے او کتی لگ سنے در کے توجہ حضرات سید عبدال ہلا ہلا میاں ہلا ٹھیک ہے حضور غوث پاک جی پڑھن لگ پہ جدو پڑھ دے آئے نا علم پڑھ دے آئے تے طالب علمہ ویچ مدرسے دے گل ہوئی بے بغداد ایک اللہ دا ولی آیا یار چلو زیارت کر آیا وہ منڈے سارے طالب علم تیار ہوئے ایک آکھیا بھئی اے جڑے پیر ہوندے نہ بنے ہوندا ہے نہ کچھ نہیں ہے میں خالی بانڈے ہی ہوندے نے میں ہوندے تے ویکھ لیا ہے سوال اجیا کرنا ہے ان جواب آنا ہی نہیں حضور غوث پاک فرماندے نے تو بھائی سوال کر لیں تے جواب لے لیں میں تا ویکھنا ہے مینوں نہ کولوں فیض کنا ڈیندا ہے تو یہ نیت ہے میری یہ نیت ہے اچھا جی وہ چل پہ جدو اتھے پہنچے اس ولی دی بارگاہ جتھے وہ اللہ والے بیٹھے ہیں انہاں اوندیاں ویکھ کیا خیال ہے وی بیلیا پہلا تیرا سوال دسنا ہے تے مڑ تیرے سوال دا جواب دسنا ہے توجہ نہیں کی پہلا سوال دساں گا تے مڑ سوال دا جواب دساں گا سوال بھی دسیا تے سوال دا جواب بھی دسیا باقی مڑ گل آ گئی جناب جڑا ہے غوث پاک دی انہاں کہ اورا سیدہ دے اورا پھدیا تے لایا سینے نال یا فرماندے جا او وقت آوے گا بغداد دا منبر ہوئے گا تیرا قدم ہوئے گا تے دنیا اے اعلان سنیں گی قدمی ہاذا علی رکبت کل ولی اللہ کہ میرا قدم ہر ولی دی گردن تے ہے دنیا اے اعلان سنیں گی مڑ دنیا اے اعلان سنیا سید بغداد دے منبر تے بہ کے تقریر پیا کرے تے وجد دے کیفیت چاہے یا فرمانے نے میرا ایک قدم ہر ولی دی گردن تے شیخ علی بن ہتی اگے بیٹھے ہے مرید ہے سرکار دے او اٹھے تے انہاں قدم پھد کے اپنی دون دے اتے آپے رکھ لیا انہاں تو کسے پوچھا میں نہیں کیوں کیتا ہے انہاں کیا انہاں جو آکھیا ہے ولی دی گردن تے جے اگے نہ آوی اگے جے میں ولی نہ آوی تے انہیں پاکتا ہویا ہے نا توجہ ہے کہ نا سرکار جڑے حضرت مجدد الفسانی حضرت بہاؤالدین نقشبند
حضرت شہاب الدین سہروردی جنہوں کا نام پہلے انہوں نے اس ویلے سر چکایا ہے، میرے مرشد خواجہ معین الدین چشتی اجمیری، آپ واحد فقیر نے جنہ کو بول کے آخیا لا لا نہیں نہیں سونیا نہیں قدم تے نہیں الا راسی وائی نہیں میرے سر تے میریاں اکھاں تے تیرا قدم. توجہ ہے حضرات. دوجے آخیا ہے کہ ساڈی گردن تے تسلیم ہے. آپ فرماندے ہیں لا لا نہ سونیا نہ الا بل الا راسی وائی نہیں لا بل الا راسی وائی نہیں سونیا میریاں تے اکھاں تے بھی ہے تے میرے سر تے بھی تیرا قدم ہے. عزیزان دی وقار اعلیٰ حضرت غوث پاک دی بارگاہ خراج عقیدت پیش کر دینے تے آپ فرماندے نے سر بھلا کیسے کوئی جان کے کیسا تیرا اولیاء ملتے ہیں اولیاء ملتے ہیں آنکھوں پہ وہ تلوار تیرا. جدو سرکار نے اعلان کیتا تے ایک شیخ گزرے نے تاریخ دے شیخ سنان وہ 500 مریداں دے نال حج تے جا رہا ہے بیت اللہ شریف دی زیارت واسطے. انہاں جدو سنیا انہاں آخیا نا بھائی نا ساڈی گردن تے عبدالقادر تیرا قدم کوئی نہیں تیرا قدم دنیا تے ہو سی میرا تے میرے رب دا اپنا بڑا کرم ہے میرے تے میرے رب دے کرم ایڈے نے میں اللہ مرید دیتے نے میں معرفت دیتی سو میری گردن تے کوئی نہیں. سرکار کو فرمان پہنچیا آپ نے فرمایا چلو جن دے قدم تے ساڈا گردن تے ساڈا قدم نہیں نہ آیا دنیا ویکھے دی ان دی گردن تے خنزیر دا قدم آوے دا تے موڑے ولیاں دے منہ جڑی گل نکل جائے رب پوری کر چھڑ دے. وہ ایک فقیر لگا جائے گلی چو بندے کدے مدر ورگے درویش آ گیا سونے آؤ رامی کدے چلنا ہے وہ سائیاں آ گیا بھئی اسی تا سفر اچھا اس دودھ لیاندہ گرم تو سا کہ جناب آپ ہی انہاں جناب دودھ پیتا دعا دیتی اگاں لانگ گئے او مڑ جتی آئی انہاں دی ٹوٹی تے کچڑا ہے آؤ اڈے پیا. کوئی بندہ اپنے یار آشنا عورت دے نال ٹردا ہوندا چکڑ اڈیا ان دیا یار دیا کپڑیاں تے لگا اس تھپڑ ماریا سکھیا ویندے کوئی نہیں پیا میرے یار دے کپڑے خراب کر چھڑے نہیں وہ عورت ہوتی یار آئی درویش کوئی بات دعا نہیں دی کوئی گل نہیں کیتی آج ایک گل کی اللہ سونے تیری مرضی ہے دودھ بھی پوا دینا ہے تھپڑ بھی مرا لینا ہے تے دودھ پلان والے بھی ہوندے نے تے پیران تھپڑ مارن والے بھی اے ہر قسم دے بندے شروع تو نے وہ انی گل واہ واہ مالکا تیرے اپنے رنگ نے وگا لنگ گئے تھوڑی دیر لنگی وہ بندہ اس اپنے یار نو نال لے کے چبارے تے چڑھن لگا ڈگا تے لات باجی وہ بندے گئے انہاں فقیر نو پھد لیا انہاں کہا تو بھائی چنگا نہیں کیتا پیر بد دعا تے نہیں دیندے ان دی لات بن چھڈی بد دعا دیتی ہے انہاں فرمایا میں کوئی نہیں دیتی انہاں کہا تو ڈگا ان دی لات ٹوٹ گئی انہاں کہا ایک راز ہے وہ دس چھڑنا ان دے یار تے جو میں چکر سٹیا ہے ان درد لگی ہے تو اس میں مار لیا ہے تے کوئی میرا بھی یار آ ان مڑ غصہ لگا ہے تو اس ان مار لیا اسی میں کوئی نہ گل کی تھی یہ تے آپ اپنی یاریاں ہو دی ہیں نا تے آپ اپنے تعلق ہوندے نے سمجھ آئیے گل دی کہ کوئی نہیں تو درویش بد دعا تے دیندے ہی نہیں لیکن جنہ دا انہاں نال تعلق ہوندا ہے نا وہ آندا ہے بھئی جدوں میرے ولیاں دے منہ چوں نکلے انہاں نال جڑا دشمنی کرے من عاد علی ولی فقد اذنتہ بالحرب اون دے نال اعلان جنگ میرا ہے. لو جیو شیخ سنان لنگے جان ایک جگہ تو تے اگے بار روم سدے نے انگلش بار روم یعنی جتھے شراب پیتی جائے وہ ایک عورت دا بار سی وہ شراب بیچ دی ہے وہ عورت ویکھی انہیں تو وہ دی شکل بیک کے تو پچھو تے کام ادو خراب ہو گیا یا جدو کام خراب ہوندہ ہے بندہ لین تو لاندہ ہی تھا وہ اتھے کھلو کے تے وہ انہوں بیکھن لگ مریداں آکھیا ہونے ٹور دے وہ کوئی نہ وہ جڑے بچ کچھ مرید مڑ کچھے ہوندے کچھ پکے انہوں نے کہا کوئی نہ دیاری
ਐਵੇਂ ਮਗਰ ਹੁਣ ਤੇ ਟੁਰਦੇ ਰਹੇ ਇਹ ਤੇ ਬੀਬੀਆਂ ਵਾਲਾ ਉਹਨਾਂ ਛੱਡਿਆ, ਛੱਡ ਕੇ ਤੂੰ ਅਗਾਂ ਟੁਰ ਪਏ, 2 ਨੰਬਰ ਮਾਲ ਹੈ। ਉਹ ਟੁਰ ਪਏ। ਉਹਨਾਂ ਮੁਰੀਦਾਂ ਵਿੱਚ ਇੱਕ ਮੁਰੀਦ ਹੈ ਸ਼ੇਖ ਫਰੀਦੁੱਦੀਨ ਅਤਾਰ, ਇਹ ਬਹੁਤ ਬੜੇ ਆਲਿਮ ਔਰ ਸੂਫੀ ਗੁਜ਼ਰੇ ਨੇ ਇਸਲਾਮਿਕ ਹਿਸਟਰੀ ਦੇ, ਜਿन्हें तज़किरातुल औलिया की किताब भी लिखी है, पंदनामा अतार भी फारसी जबान के कादरुल कलाम शायर सूफी आलिम से वो भी बिच है। उन्हें आख्या भाई ये गल इंज हो नहीं सकती, इस गल विच कोई रोला है, ये कितनी तंद पुठी हुई है, सीधी करनी पौनी है। लो जी किसी तो पूछे उन्हें भाई हुण ये काम इंज खराब हो गया है, सीधा कित्थों हुंदा है? उन्हें आख्या जी बगदाद वेख्या है। दस्सण वाले दस्या बगदाद वेख्या जी। उन्हें आख्या नहीं कित्थे? उन्हें आख्या जी इत्थे इराक विच ही एक शहर है तो बगदाद है, उत्थे इस वेले डेरा है अब्दुल कादर दा, उत्थे अपड़ पियो ते तुहाडे मुर्शद दा काम तां बनना है, इहदा बैग घेर लग गया है। तवज्जो है कि ना? अदीदा नबी वकार आ फरमांदे ने बगदाद किथे वे? बाहू फरमांदे ने बगदाद शहर दी की ये निशानी ते उचिया लमिया चीरा हो तन मेरा पुरजे पुरजे ते जिवें दर्जी दिया लीरा हो न लीरा दी गल कफनी पाके ते मैं टुरसा संग फकीरा हो बगदाद शहर दे मैं टुकड़े मंगसा ते करसा मीरा मीरा हो। बगदाद पहुंचे, पूछियो ने जी इत्थे गौस पाक अब्दुल कादर शाह होरां दा घर केड़ा है? ते साईं आख्या जी दा बूआ हुण भी लथा आया उन्हां दा ही घर होना। बड़ा सारा आस्ताना ढूंढते ढूंढते गए ते दरवाजा खुला, अंदर गए, नौकरां आख्या आ बई दरवेशा लंगर पानी उस जी करके आया ते मैं ते नौकरी ढूंढनी है, मैनू भी कोई दरवेशा इत्थे नौकरी दो, मैं भी मुर्शद दी नौकरी। उन्हां मुड़ पता ना मैं ढंग की है मनैण दा। उन्हें कहा जी आ कोई नौकरी शौकरी? उन्हें फरमाया मैं वाशरूम साफ करने वाली नौकरी है, दूजियां फुल ने। उन्हें आख्या वो ही दे छो। तो भाई आ मारनी तो मैं ही होंगी, मारनी तो ये मैं मर जाए तो सारा काम ही सीधा हो जाता है। दरवेशा कोल बाण दा मतलब ही मैं मारना होंदा है। अंदर दा कुत्ता मरे तो बंदा मुरीद होंदा है। तुहानू समझ ही नहीं आई गल दी? जिंदे अंदर कुत्ता होवे वो मुरीद होने तो डरता है। वो आंदा लै हुण मैं की इन्हां मुठियां पे भरां ते इन्हां दे अगे नीवा पियावां, मैथों नहीं होमिंदा। ते जेड़ा आंदा है किसी अगे तो मैं मारनी चाहिए, वो आंदा है सोहणिया मैं ना ही सब वो किसी का हो जाता है। ये फिर ये फर्क होता है। हजरत बाज़ बिस्तामी फरमाते हैं जिंदा शेख ना हो शेख शैतान होता है। तो इत्थे मैं एक जुमला बोलदा रहना, जिंदा शेख ना होवे उनदा ते शैतान हुंदा है। तो कई बंदे एडे भुल जाते हैं, वो शैतान नूं ही पीर बना पाते, वो शैतान दे मुरीद हो जाते। वो मैं इत्थे तुहाडे नेड़े जी एक पिंड है, ना नहीं लेंदा मैं, उत्थे एक है नहीं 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 तौबा कर है, वो तो पेंटागन ही है ना, नहीं होर पिंड इंज तू कोई नहीं अपड़ना। मैं तुम गल सुना ना, वो उथों दी वो माई आई, वो भी दसदी होना शाह जी मेरे पीरां कोल मैं गई हाँ, मुड़ तुसीं भी कर्मां वाले हो, तो साडे पीर हुण जिहड़े ना वो उन्हां दी मंजिल ही हो रहे,
میں آخیا بڑی گل ہے کی مڑ منزل وہ کتنے پر سرگو کے سائڈ انہوں نے پی اس آخیا جی میں اتنے گئی ہاں کرما والے سگرٹ پہ پیندے ہیں سگرٹ ہوں پکی آئی شاہ پکی دا پتہ ہے اور جی وچ کئی شاید باہر کے پیندے دوجی کچی ہوں وہ کچے پیندے تے پکے پکیاں پیندے اس آخیا وہ جی سگرٹ پکی آئی ادھی پیرا پیتی ہے ادھی انہیں من چ دیتی میں جی ساری پی چھڈی ہے میں حیران تے پریشان میں آخیا تیندے چون کرامت کیڑی آ اس آخیا کرامت ہے ادھی پیرا پیتی ہے تے ادھی پوری میں پیتی ہے نہ انہاں نشہ ہویا نہ مین ہویا اجے تسی 9 بندے ساڈیاں پیرا میں آخیا نہیں ہوں من گیا میں آخیا نہیں میں من گیا بھئی کامل تے ہے نا جڑا سگرٹ بھی پی لیندا ہے تے نشہ بھی نہیں ظاہر ہون دیندا کامل تے مڑو ہے سمجھ آئیے کہ کوئی نہ گل نہیں میں کہا نہیں تیرا کامل ہے کیا بات ہے تو کچھ بندے ایڈے چبڑ ہوندے نو انج کر باندے تو ایتھے بابا فرید فرماندے لگدی نالوں ٹٹدی چنگی تے بے قدراں دی یاری چنگا ہویا لڑ جلدی چھٹیا عمر نہیں گزری ساری توبہ کر جانی چاہیے بندہ ہی ہو جا پیرا نالوں بے مرشدہ صحیح ہے حضور دے امتی جواں حضور بھی تے ساڈے مرشد ہی نے اے تے چنگا لبے تے لینا چاہیے نہیں تے اونج ہی صحیح ہے بالکل او جناب جوان آئے تے سونے آئے تے زلفاں ایتھے سرکار دیاں تے جوانی مڑ اندر نور عبادت دا تے سر تے ٹوکرا چائے آؤ گندگی دا واش روم دی دا تے تہجد دا ویڑا تے حضور غوث پاک باہر نکلے تے آپ کچھ دن کون ہے ہائے ہائے انہاں کو جڑا جواب دیتا ہے بھائی یہ بڑا ہی چاسڑا ہے آپ فرماندے نے غوث پاک فرماندے نے کون ہے عرض کردے نے سونے ایک بھلے ہوئے پیر دا مرید ہاں گل وے سمجھ آئیے ساریاں نہیں آئی جنہاں نہیں آئی انہاں نے معافی دے جنہاں نہ آ گئی ہے انہاں دے آستے ہی آئی جی میں ایک بھلے ہوئے مرید ہاں آپ فرماندے نے کی لینا ہے اندر سرکار گا سے آزم نظر کرم خدا را میری خالی جھولی بھر دو میں مرید ہوں تمہارا تے میرا مرشد عبدالقادر کرما ہے جوڑیاں تے بھردا ہے بندیاں تعارف غلط کرایا ہے میں تقریریں دس دارانا بندیاں دینا تو اڈا یار میں آڑا وہ پی رہے جائے مائی کھیر نہیں پکائی تو ٹھوٹی کھیر دی پیچھے ہوندہ بیڑا ڈوب چھڑیا میں کہا جی وہ بیڑا ڈوبن والے پیر اور ہوندے نے ساڈے پیر تے بیڑے تارن والے نے اور سنیا وہ جاگ دے پے ہو کہ کوئی نہ ساڈے پیر ساڈے ولی بیڑے تارن والے نے مائی دا بیڑا ہمارے پھسیا ہے جدو پھسیا ہے نا ان کسی آکھیا ہے مائی اتھے بوئے دریا دے کنارے تے کھلو کے رویا نا ان کام بڑھنا آئی تے پرا نیڑے بغداد سید زادہ ہی جا جے ڈبا ہویا ترانی جا مائی ٹر جا عبدالقادر کول لے یارویں والے دانا لے یارویں والے دانا تے ڈبی ہوئی تر جائے دیل یارویں والے دانا لے یارویں والے دانا تے ڈبی ہوئی تر جائے دی پھاڑ مرشد پاک دی ماں پھڑ مرشد پاک دی ماں تے ڈبی ہوئی تر جائے دی توجہ ہے ان کی سے آکھیا مائی پران ٹور جا عبدالقادر کول
اس آخیا عبد القادر کول جاواں گے تے کی ہوے گا؟ قادر ٹر گئی پھر کی ہونا ہے؟ انہاں آخیا جے سائیاں آخیا تے تر جانا ہی۔ اللہ اکبر، کیونکہ میاں محمد بخش صاحب فرماندے نے مرد ملے تے درد نہ چھوڑے تے اوکن دے گن کردہ کامل مردی محمدی بخشا تے لال بڑا پتھر دا۔ اس آخیا سرور غوث پاک نے فرمایا بھائی کون ہے؟ انہاں آخیا جی بھلے ہوئے مرشد دا مرید ہاں۔ سائیاں فرمایا چاہیدہ کیا؟ آندے نے سونیا میرے مرشد نال راضی ہو جا، میرے مرشد نال ہے۔ ہن حضور غوث پاک نے ازمایا، چیک کیتا، آپ فرماندے تین جو چاہیدہ ہے وہ للہ، تینوں مقام تیرے مرشد تو بھی اچھا دے چھڑنے آ، ان ران دے، ان چھڑ دے، مرشد چھڑ دے تے تینوں دے تو بھی اچھا مقام دے چھڑنے آ۔ انہاں عرض کیتی سونیا میرا مرشد اوہی ایک کملی والے دا پتر کرم چا کر۔ اللہ اللہ غوث پاک مسکرا پہ آپ فرماندے مبارک ہوئے تیرے پیر نو جدا تیرے جیا مرید ہے، جا تیرے پیر دا بھی بیڑا تار چھڑیا ہے، تیرا بھی تار چھڑیا ہے۔ ہائے ہائے ہائے، توجہ ہے حضرات کی کوئی نہ؟ عزیزہ ندی وکار تاں دے ہوندے نے بے لیا جس لئے اتھے ران دیا ہے نا، وہ مڑے دے آگئے، وہ پچھو اس بی بی دے کول مان اٹھن لگ پہ، اس بی بی آکھیا ساڑھے سور چرایا کر، وہ سور چرائن ٹور گئے، مڑوں نہ آکھیا بھی جڑے اتھے بچے چھوٹے ہونو نہ چاہ کے ہونو، انہوں موڑیاں تے چاہ کے لیاندہ کر تو نہ چاہ کے لیونے۔ وہ ادو پہ منے دے آئے جدو غوث پاک نے کیتا نہ کرم، اس وڑے یک دم خیال آیا او میں کتھو کتھے آ گیا، موڑ غوث پاک دی خدمت حاضر ہو کے تے سرکار کو معافی دے طلبگار ہوئے تے تاں بیڑا پار ہوئے۔ عزیزہ نے دی وکار اگر درد دل دی تمنا ہوئے تے اللہ دے فقیران کو بینا چاہیے۔ حضور غوث پاک دا صدقہ اللہ تو اڈے تے اور میرے تے کرم فرمائے۔ حضور غوث پاک فرما دیں مریدی لا تخف واشن فإنی عزوم قاتل عند القتالی، مریدی لا تخف اللہ ربی اتانی رفعتا نلت المنالی۔ آپ فرما دیں میرا مرید دنیا دے کسے کونے تے بھی ہوئے تے پریشان نہ ہوئے، میں اپنے مرید دی مشکل کشائی کرنا۔ عزیزہ نے من اپنے پاک نبی سرکار دا صدقہ اللہ اولیاء اللہ دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔